أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا. قال النبي صلى الله عليه وسلم من أحب سنتي فقد أحبني ومن أحبني كان معي في الجنة. وقال صلى الله عليه وسلم المرء مع من أحب أو كما قال صلى الله عليه وسلم. آپ دی محبت تو بغیر نہ اس جہان اندر گزارا ہے نہ اگلے جہان چھٹکارا ہے. بندہ مومن دا سب تو بڑا خزانہ نبی پاک دی محبت ہے. جیدہ سینہ نبی پاک دی محبت اور پیار تو خالی ہے، سمجھ لو او بد نصیب اللہ دی جنت تو محروم ہے. حضرات، قرآن پاک نے ایک بات دسی ہے. قرآن نے کیا ہے کہ او بندہ جڑا جہنم تو بچا کے جنت داخل کیتا گیا فقد فاز، او بندہ کامیاب ہے. کامیابی دولت دا نام نہیں، مربیاں دا نام نہیں، گڑیاں دا نام نہیں، پجاروں دا نام نہیں، پٹھیاں تے ملاں تے کارخانیاں دا نام نہیں. کامیابی جہنم تو بچن دا نام ہے، کامیابی اللہ دے جنت دا حقدار بنن دا نام ہے. پہلی بات اے وے کہ جس بندے نو اللہ نے قیامت والے دن جہنم تو بچا لیا، جنت داخل کیتا، بندہ کامیاب ہے. میں ذرا تھوڑا جا آگے نکلنا چاہنا، میری محبت، میرا پیار، میں تھوڑا جا اور آگے بات چلانا چاہنا. اس بندے دی قسمت دے کیا کہنے، اس بندے دی عظمت دے کیا کہنے، اس بندے دے نصیب دے کیا کہنے جنوں اللہ جنت بھی عطا کر دے وے تے جنت وچ سونے کملی والے مصطفیٰ دا اللہ ساتھ بھی عطا کر دے وے. کیا کہنے اس بندے دے، کیا نصیبہ اس بندے دا. جنت بھی ملے اور جنت سرکار دا ساتھ بھی ملے، جنت بھی ملے اور حضور دا. میری واری ادوں آئی جدو تھکے پہ بیچارے. نعرہ تکبیر، مسلک اہل حدیث قاری خالد مجاہد صاحب. لگ گیا، تھک گیا، مینوں پتہ لگ گیا. اللہ تنوں جگا دے، اللہ تنوں ہلا دے. حضرات، جنت بھی ملے، جنت وچ کملی والے آقا دا ساتھ بھی ملے. اج آپاں دعا بھی کرنی ہے تے قرآن حدیث وچوں او عمل تلاش کرنے نے جڑے عمل کرن دے نال اللہ جنت بھی عطا کرے تے جنت مصطفیٰ کریم دا ساتھ بھی عطا فرمائے. میں انشاءاللہ حضور دیاں حدیثاں تواڈے سامنے رکھاں گا، میں آقا دے فرمان تواڈے سامنے رکھاں گا، دعا کراں گا اللہ تعالیٰ مولانا عبد الکریم شاکر صاحب، بھائی سلیم شاکر صاحب اور اسی طرح ماسٹر عباس صاحب، زکریہ صاحب اور جنہ ساڈی میزبانی کی تھی، خلیل صاحب چیمہ اور انصاری برادران، اللہ سب دیاں محنتاں محبتاں قبول فرمائے. اللہ تانوں سارے نو کملی والے دا ساتھ عطا فرمائے. اچھی آمین کو.
حضرات پوری توجہ فرمانا ذرا. ایک صحابی یاد آئے جنہ دا نام سی حضرت ربیہ رضی اللہ تعالی عنہ. حضور دی بڑی خدمت کردے سن. آپ دا وضو کروانا، آپ نو پانی پیش کرنا، آپ دا آسا مبارک اٹھانا، آپ دے آگے پیچھے حضور دی خدمت. ایک دن نبی پاک نو تہجد دا وضو کروایا تے آپ دا دل بڑا ہی راضی ہویا، بڑا خوش ہویا میرے محبوب دا دل. میرے تیرے پاک نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم آپ بڑے خوشی وچ آئے، محبت وچ آئے. آپ نے فرمائے میرے ربیہ مانگ کی مانگنا ہے، مانگ کی مانگنا ہے، اللہ پاک کو لے دیواں، مانگ کی مانگنا ہے. اللہ اللہ اللہ. حضرات گرامی ذرا توجہ کر دیا جانا. نبی پاک نے اپنے صحابی نو فرمائے مانگ کی مانگنا ہے. نبی پاک دا صحابی ہے نا، میں قربان جاواں جدا شگرد کتنا، جدا استاد کتنا اعلی ہے. آمنہ دلال جدا استاد ہے، جدا رہبر کتنا پیارا ہے. آمنہ دلال رہبر جیدہ استاد کتنا پیارا ہے، مربی کتنا پیارا ہے. جناب محمد صلی اللہ تعالی علیہ وسلم آپ نے فرمایا ربیہ منگ کی مانگنا ہے. ربیہ سوچی پہ گیا، سونا منگ لواں، چاندی منگ لواں، درہم دینار منگ لواں. اللہ اللہ خیال آیا، کل دم نکل گیا یہ چیزاں میرے کس کم آن گیا. کوئی بڑی چیز منگنی چاہیے، کوئی بڑا خزانہ منگنا چاہیے. خیال آیا چلو جنت منگ لینے. اج حضور نے دعا کر دینی ہے، اللہ نے عطا کر دینی ہے. کوئی بڑی چیز منگنی چاہیے. اللہ اللہ ستاٹھ والو ارد گرد تو آنے والو جے تیرے میرے والوں کو پوچھ لیں دے مانگ کی مانگنا ہے، اسی کہنا سی سائی وال ایک پلاٹ لے دیو ہیں، یا بیریا ٹان لاہور ایک کوٹھی لے دے سونی جی ہیں، یا میرا منڈا امریکہ کل دیو. او صحابی حضرت ربیہ سوچی پہ گیا کی منگا، سونا چاندی منگیا، کل دم نکل گیا میرے کس کم آئے گا. اللہ اکبر کبیرہ. خیال آیا چلو جنت مانگ لینے. پھر سوچی پہ گئے جنت بڑی پیاری، بڑی اعلیٰ، بڑی نرالی. اللہ اللہ اللہ. پر میں جنت نو کی کرنا ہے جے حضور تو دور ہویا. کوئی ایسی چیز منگا، کوئی ایسی شے منگا اللہ اللہ جڑی دے تو پیاری ہے. آپ نے فرمایا ربیہ مانگدا کیوں نہیں، مانگ کی مانگنا ہے. جناب ربیہ بولے عرض کر دینے اسألوک مرافقتک فی الجنہ. آقا جی جو دعا کر لگے ہو نا، اللہ کو لے کے دین لگے ہو نا، میں دعا میرے واسطے دعا کر دے ہو، اللہ جنت وچ سونے تہاڈا ساتھ عطا کر دے وے. اللہ جنت سونے تہاڈا ساتھ عطا فرمائے. میرے پاک نبی نے فرمایا ربیہ بڑا وڈا سوال کیتا ہی، بڑی وڈی نعمت منگی ہے، بڑی وڈی دولت منگی ہے. یہ دے واسطے تینوں کوئی تعاون بھی کرنا پے گا، میرے نال کچھ معاملت کرنا پے گی. جی یا رسول اللہ مینوں کی کرنا پے گا. آپ نے فرمایا آئنی علیہا بکثرت السجود. زیادہ سجدے کرے اگر، جدوں زیادہ سجدے کرے گا زیادہ نماز پڑھے گا، زیادہ اللہ دے سامنے جھکے گا، اللہ جنت بھی عطا فرمائے گا، اللہ میرا ساتھ بھی عطا فرمائے گا. مسلمانوں پتہ چلے آئے زیادہ نماز پڑھیے، زیادہ سجدے کریے، اللہ جنت اندر نبی پاک دا ساتھ عطا فرمائے گا. اللہ اللہ اللہ. اللہ جنت بھی عطا فرمائے گا، جنت اندر نبی پاک دا ساتھ بھی عطا فرمائے گا. نمازی بن جاؤ، نمازی بن جاؤ، اپنے بیٹے نو نمازی بناؤ، اپنے ویرہ نو نمازی بناؤ، میری سننے والی بہنوں اپنے شوہرہ نو نمازی بناؤ. اللہ اللہ اللہ. اپنے پائیاں نو نمازی بناؤ، اپنے گرد و پیش والے نو، اپنے دوست تیارہ نو نمازی بناؤ. اج بندہ کہہ رہے ہیں میں بڑا بیزی ہوں، میرے کو ٹائم کوئی نہیں، دکان دا ٹائم ہے، موبائل چلاؤں دا ٹائم ہے. بدبخت کولے ٹائم نہیں تے نماز دا ٹائم نہیں. او نمازی بن جا، نمازی بن جا، نمازی بن جا، اللہ دے سامنے چکن والا بن جا. اللہ جنت بھی عطا فرمائے گا، آمینہ دے لال دا ساتھ بھی عطا فرمائے گا.
اللہ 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 حضرات گرامی توجہ کر دیا جانا، توجہ کر دیا جانا، میرے پاک نبی دا ایک پروانہ بیٹھا ہے بڑا غمگین بڑا پریشان، آپ دی نظرہ پہ گیا، میرے پاک نبی نے فرمایا اے میرے صحابی کی گل کوئی کیوں پریشان بیٹھا ہے؟ آقا جی اج مینوں خیال آیا، کی خیال آیا ہے؟ ذکرت موتی و موتا کا، اے میرے سونے کملی والیا میرے دل وچ جناب دا بڑا پیار ہے، میری نس نس وچ جناب دی بڑی محبت ہے، میرے دل وچ محبوب جی تھوڑا بڑا پیار ہے، اللہ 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 میں کسے کم اندر مصروف ہوا، آقا تسی یاد آندے ہو نا میں سارے کم چھڑ کے آ جانا، میں تہاڈیاں زیارتاں کر لینا، میں تہاڈا دیدار کر لینا، میں تہاڈی زیارت کر لینا، اللہ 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 آقا جی میں سوچی پہ گیا میرا دنیا تے حالے وے کہ جدوں تسی یاد ہوندے ہو میں سارے کم چھڑ دینا جناب دی زیارت واسطے آ جانا، ذکرت موتی و موتا کا، آج مینوں اپنی موت یاد آ گئی، آخر ایک ویلا آنا ہے میں دنیا تو چلے جانا ہے، ایک ویلا آنا ہے جناب نے جامع موت نوش فرما کے چلے آ جانا، تانوں اللہ اعلی علیین تو بھی اتلے درجے اندر جنت چلے جائے گا، میرا شمار پتہ نہیں کیتے ہوئے گا، اللہ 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 میں سوچی پہ گیا جے جنت وچ تہاڈی محبت نے جوش ماریا، جے آخرت نو تہاڈے پیار نے جوش ماریا، آقا جی میں تہاڈا دیدار کیویں کراں گا؟ آقا جی میں تہاڈا دیدار کیویں کراں گا، میں تہاڈی زیارت کیویں کراں گا؟ اللہ پاک نو صحابی دا جذبہ بڑا ہی پسند آیا، مالک کائنات نے قرآن نازل فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ والصالحین وحسن اولئک رفیقا۔ لہن حدیثاں سنو نبی پاک دیاں، میرے پاک نبی دے فرمان سنو، 5 تو 6 حدیثاں آج میں سنا کے جانیاں نے، اللہ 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 یاد بھی کرا کے جانیاں نے۔ حضرات گرامی تیرے دل اندر ایک موضوع بیٹھ جائے گا، تیرے دل اندر ایک لگن لگ جائے گی، اللہ جی جنت بھی چاہیے دیئے، محبوب دا ساتھ بھی چاہیے، جنت بھی چاہیے دیئے، محبوب دا کلی جنت نہیں لینی، آقا دا گوانڈ لینے، کلی جنت نہیں لینی، نبی پاک دے محلے چ جانے، اللہ اللہ اللہ۔ حضرات بندے نے پلاٹ لینا ہوئے نا سب تو پہلا ویندا ہے کہ کلونی کے ہو جی ہے، کلونی، پھر ویندا ہے کلونی ٹھیک ہے بڑی دن بدن مہنگی ہو رہی ہے، پھر ویندا ہے پلاٹ دی لوکیشن کے ہو جائیے، جڑی جگہ تے پلاٹ ہے اے دے نزدیک پارک بھی ہے کہ نہیں، اے دے نزدیک مسجد بھی ہے کہ نہیں، اے دے قریب کیڑیاں چیزاں، ہر چیز ویندا ہے، پھر کہندا جی کارنر دا پلاٹ ہونا چاہیے، ہے کہ نہیں شوق بندیاں دا؟ اور ادھر بھی شوق رکھیا کر، اللہ جی تیرے کولو جنت بھی لینی ہے تے کار اوتھے لینا ہے جتھے نبی پاک دا دیدار آسان ہوئے، جتھے لنگ دے ٹپ دے کملی والے دا دیدار کریے، مصطفیٰ دیاں زیارتاں کریے، اللہ اللہ اللہ۔ ساری جنت دی ٹھاٹ ایک پاسے، میرے نبی دی زیارت دا لطف ایک پاسے، نبی پاک دی زیارت دا لطف ایک پاسے، کتنا سرور آئے گا، کتنا لطف آئے گا جدو اپنی اکھیاں نال آمینہ دلال دا دیدار کرانگے، جدو سونے مصطفیٰ دا دیدار کرانگے، اور جیدے نال پیار ہوئے او دے دیدار نو جیتے کر دائے، جیدے نال محبت ہوئے او دے دیدار نو جیتے کر دائے، نبی پاک نال پیار کتنا پیار ہے۔ آؤ لوگو حدیث سن لو، میرے پاک نبی نے فرمایا، رحمت کائنات نے فرمایا، آپ دا فرمان سن لو، اول الناس بھی یوم القیامت اکثرهم علی صلاۃ، اللہ اللہ اللہ۔ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت والے دن سب تو زیادہ میرا قرب، سب تو زیادہ میرا قرب اس بندے نو ملے گا جیڑا میرے تے زیادہ درود پاک پڑے گا، جیڑا میرے تے زیادہ، بولو
جیڑا میرے تے زیادہ درود پاک پڑھے گا اللہ جنت اندر ساتھ زیادہ میرا قرب اسنو عطا فرمائے گا۔ مسلمانوں رج رج کے درود پڑھیا کرو۔ او کیڑا بدبخت ہے جنوں درود چنگا نہیں لگدا، او کیڑا بد نصیب ہے جنوں درود چنگا نہیں لگدا۔ میں سچی گل دساں، جنوں درود چنگا نہیں لگدا سانو او مردود چنگا نہیں لگدا۔ اور نبی پاک دی ذات تے درود ساڈے ایمان دا حصہ ہے۔ پیغمبر ہاں سنے نہیں کاری انعام الہی عابد صاحب کولوں کہ نبی پاک نے امت نال کیویں پیار کیتا ہے، کیویں محبتاں کیتیاں نے۔ میں انشاءاللہ موقع ملیا تے ایک حدیث اور بھی عرض کراں گا کہ نبی پاک نے اس امت نال کیویں پیار کیتا۔ اے حدیث سنو، ان اول الناس بی یوم القیامہ، سب تو زیادہ میرا قرب اس بندے نو ملے گا اکثرہم علیہ السلام، جیڑا میرے تے زیادہ بولو، اچھی بولو، اللہ سونے انہوں نے بولن دی توفیق دے دے، جیڑا میرے تے زیادہ، بولو بولو، جا کے کتاباں کھول لو، کتے نہیں فرمایا، کسے حدیث وچ نہیں آیا میرا سب تو زیادہ قرب انہوں ملے گا جڑا بہتیاں چڑیاں لائے گا، کتے بھی نہیں آیا سب تو زیادہ میرا قرب انہوں ملے گا جڑا اپنی انگلیاں چوسے گا، اپنے انگوٹھے چمے گا۔ نہیں نہیں، میرے پاک نبی نے فرمایا انہوں میرا زیادہ قرب ملے گا جڑا میری ذات تے زیادہ درود پاک پڑھے گا۔ جڑا زیادہ، بولو، آپ دا نام آئے تے درود پڑھ، مسجد وچ داخل ہوئے تے درود پڑھ، سون لگیاں بھی درود پڑھ، اذان سنے تے بولو بولو، سنتا پڑھے تے آخر تے درود پڑھ، نفل پڑھے تے درود پڑھ، فرض ادا کرے تے درود پڑھ، جنازہ پڑھے تے درود پڑھ، تہجد پڑھے تے درود پڑھ۔ اللہ اللہ اللہ، ویکھو نا، توجہ کرنا ذرا، علماء تشریف فرما نے، میرے سجے کھبے علماء خطبہ بیٹھے، اللہ انہاں دیاں قدم قدم تے حفاظتاں فرمائے۔ گل دھیان نال سننا ذرا، اللہ نے کیا ہے؟ نماز پڑھو۔ اللہ نے کی کیا ہے؟ بولو یار، شاکر صاحب کو پوچھ لو قرآن کتے لی ہے؟ اللہ نے کیا ہوئے تسی بھی نماز پڑھو تے میں بھی نماز پڑھنا؟ کتے نہیں کیا۔ اللہ نے کیا ہے؟ نماز پڑھو۔ کی پیا ہے؟ اللہ نے فرمایا زکوٰۃ دیو، اے نہیں فرمایا میں بھی زکوٰۃ دینا۔ اللہ نے فرمایا جہاد کرو، اے نہیں فرمایا میں بھی جہاد کرنا۔ اللہ نے فرمایا حج کرو، اے نہیں فرمایا میں بھی حج کرنا۔ اللہ اللہ اللہ، او کملی والے دے امتیا، درود پاک کتنے پیار والا عمل ہے، درود شریف کتنی محبت والا عمل ہے۔ اللہ پاک نے فرمایا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ مالک نے فرمایا او میرے نبی دے امتیو، اے میرے کملی والے دے غلامو، میرے مصطفیٰ تے درود پڑھو، میں بھی درود بھیجنا، میں بھی درود بھیجنا۔ اے نبی اتنا پیارا نبی ہے، اللہ اللہ اللہ، اے نبی اتنا اعلیٰ نبی ہے، اے نبی اتنا پیارا نبی، او ختم نبوت کانفرنس آنے والو، اللہ پاک نے، اللہ نے نبی پاک نال کنا پیار کیتا ہے، میرے تیرے مصطفیٰ نو دنیا تے کل کے نبوت دا دروازہ ہی بند کر چھڑیا ہے۔ میرے تیرے آقا نو دنیا تے کل کے نبوت دا دروازہ ہن قیامت آ سکدی ہے، نبی نہیں آ، قیامت آ سکدی ہے، بولو نبی۔ جیڑا دعویٰ کرے گا دجال ہو سکتا ہے، کذاب ہو سکتا ہے، نبی نہیں ہو سکتا۔ آخری نبی اللہ پاک نے تیرے میرے مصطفیٰ نو بنایا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات گرامی جڑی بات میں عرض کرنا چاہ رہے ہیں، ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔
میں اللہ تے میرے سارے فرشتے نبی تے درود بھیج دینے. ایمان والے ہو تسی بھی میرے نبی تے درود و سلام پڑھیا کرو. سبحان اللہ سبحان اللہ. کتنی پیار والا عمل ہے, کتنی محبت والا عمل ہے. میں قربان جاواں اور مسلمان نہ نبی پاک تے درود پڑھیے, ٹینشناں مک جاندیاں نے. نبی پاک تے درود پڑھیے, اللہ روزیاں چ برکت کردا ہے. نبی پاک تے درود پڑھیے, اللہ دی قسم اللہ گناہ معاف کر دیندا ہے. اللہ گناہ. ایک صحابی نے جنہ دا نام سی سیدنا ابی بن کعب, سارے کو رضی اللہ. اے ابی پتا کون ہے؟ نبی پاک دے زمانے دا قاری قرآن ہے. جویں ابو موسیٰ اشعری نبی پاک دے زمانے دا قاری قرآن ہے, ایویں ابی بھی ایک دن نبی پاک کو لائے, آقا جی ایک سوال ہے. جی ابی کی سوال؟ آقا مینوں درود پڑھن دا بڑا شوق ہے. اے جملہ تسی کہو ذرا. ابی نے کی کیا؟ یا رسول اللہ مینوں. سارے بولو, اچھی بولو. جے میں تانوں پوچھاں تانوں کادا شوق ہے؟ بابیاں نے کہنا حقہ پین دا شوق ہے, منڈیاں نے کہنا فیس بک چلان دا شوق ہے, ہیں سجے کھبے کالا ملان دا شوق ہے, فرینڈ بنان دا شوق ہے. اچھا اے فرینڈ سسٹم یہو جا نام مراد ہے. ہاں بھائی تیرے کنے فرینڈ؟ کہندا میرا 3000 فرینڈ ہے. تیرا کنا؟ کہندا میرا 3500 فرینڈ ہو گیا ہے. اگلا بولیا میرا 4000 فرینڈ ہے. کہندا ساڈی تو لسٹ مکمل ہوئی پئی ہے, ہزاراں تو کم ٹپیا پیا ہے. کہندا میرا 5000 فرینڈ ہے تے ماں جمیا بھراواں نال بول چال بند. بھراواں نال بول چال, انج نے بڑے فرینڈ نے تے بھراواں نال بول چال. نہ چھوٹے بھرا نال بولدا ہے نہ وڈے نال بولدا ہے. انج کہندا میری بڑیاں یاریاں نے, انج کہندا میرے بڑے تعلقات نے, میرے بڑے سجن تے یار نے, میرے پوری دنیا تے بیلی نے. ہر ملک اندر میرا کوئی نہ کوئی بیلی بیٹھا ہے. فیس بک تے میرے بیلی بنے نے. اللہ اللہ اللہ. اور چولہے چ پائے ہو جی فرینڈ لسٹاں نو. جے تیرا بھراواں نال بول چال کوئی نہیں, تو کیسا مسلمان ہے, تو کیسا نبی پاک دا غلام ہے. اللہ اللہ اللہ. جڑے تیرے اپنے نے انہوں نے شریک بنائی بیٹھا ہے, تے جڑے غیر نے انہوں نے سینے لائی بیٹھا ہے. او چلیا بھراواں نال پیار کریا کر, اپنے مامے نال پیار کریا کر, اپنے باپ دے بھراواں چاچیاں تے تایاں نال پیار کریا کر, محبت کریا کر. اللہ اللہ اللہ. سب تو زیادہ پیار اپنے ماں باپ نال کر, اپنی برادری دے نال کر, محبتاں کریا کر. اے میرے پاک نبی دی تعلیمات, اے میرے پاک نبی دا پیغام. اللہ اللہ اللہ. آؤ مسلمانوں توجہ فرماؤ ذرا. او بھائی نے عرض کیتا آقا جی مینوں درود پڑھن دا بڑا شوق ہے. عرض کرنا چاہنا آقا میں تواڈے تے درود کنا کو پڑھیا کراں؟ میں جو دعا کرنی ہوندی ہے تے دعا وچ میں سرکار تواڈے تے درود پڑھنا ہوندا ہے. آقا جی میں کنا کو درود پڑھاں؟ فرمایا ما شئتا, جنہ دل کرے پڑھ. پر بڑی فائدے دی چیز ہے درود. جتنا زیادہ پڑھیں گا تیرا فائدہ اتنا زیادہ ہوئے گا. لو جی ہن سننا. سیدنا ابی نے عرض کیتا یا رسول اللہ میں دعا دے کرانگا 4 حصے. بولو کنے حصے؟ سمجھ آ رہی ہے؟ ہاتھ کھڑا کرو جنہوں نہیں آ رہی. سارے نو آ رہی ہے؟ ماشاءاللہ ماشاءاللہ. اللہ تنو جنت کٹھیاں کرے, اللہ تواڈے گھر دیاں ساری مشکلاں آسان کر دے, اللہ سارے مریضاں نو صحت دے دے. میں دعا دے کرانگا 4 حصے. کنے حصے؟ 3 حصے دعا منگاں گا تے 4تھا حصہ سونیا تواڈے تے درود شریف پڑھاں گا. آقا جی اینا کو درود کافی ہے؟ مثال گھنٹہ دعا کرنی ہے تے پونا گھنٹہ دعا کرانگا 15 منٹ. بولو درود پڑھاں گا. آپ نے فرمایا ما شئتا, جویں دل کرے کر لئی. اللہ اللہ اللہ. ان زدت فہو خیر لک, جے درود زیادہ پڑھے گا فائدہ بڑائی. کہندا سونیا میں ادو اد کر لواں گا, ادھا ٹائم میں درود پاک پڑھاں گا, ادھا ٹائم میں اپنے واسطے دعا مانگ لواں گا. ہن تے کافی ہے نا. فرمایا ما شئتا, جویں دل کرے کر لئی. ان زدت فہو خیر لک, جے درود زیادہ پڑھے گا تے فائدہ بڑائی. اللہ اللہ اللہ.
میرے پاک نبی نے فرمایا درود زیادہ پڑھے گا فائدہ بڑا ہی. کہندا سونیا میں انج کر لینا سارا دعا والا ٹائم درود تے ہی لا دینا. سارا دعا والا ٹائم میں اپنے واسطے کچھ نہیں منگدا, صحت نہیں منگدا, عافیت نہیں منگدا, سونیا میں روزی نہیں منگدا, میں کوئی شے نہیں منگدا. جنہ ٹائم میں دعا کرنی ہے سارا دعا والا ٹائم سونیا میں تواڈے تے درود پڑھاں گا. اللہ اللہ ہن تے کافی ہے نا, سننا دھیان نال سننا. میرے پاک نبی نے فرمایا اذن تکفا ہمک ویکفر لک ذنبک. اے میرے ابھی پیاریا جے اتنا زیادہ درود پڑھے گا دعا والا ٹائم بھی درود تے لا دے گا. اللہ اللہ جو منگنا سی بن منگیا مل جائے گا. تے دا فائدہ کی ہوئے گا؟ اللہ تیریاں ٹینشناں بھی مکا دے گا, اللہ تیریاں پریشانیاں ختم کر دے گا, اللہ پاک تیرے سارے گناہاں تے معافی دا کلم پھیر دے گا. آپ دی حدیث سن لو اولاداں والے ہو, جگر تھام کے آقا دا فرمان سننا. اگر کوئی بیٹی تو نفرت کرنے والا بیٹھا ہے وہ بھی دھیان نال سن لوے فرمان. اللہ اللہ میرے پاک نبی نے فرمایا من آل جاریتین, من آل جاریتین, جن نے 2 تیاں پالیاں, کنیاں 2 بچیاں پالیاں, 2 بیٹیاں پالیاں, یا ابا فوت ہو گیا وڈا پرا ابے دی تھان تے آیا, انہیں چھوٹیاں اپنی بہناں پالیاں جڑیاں یتیم ہو گئیاں, یا چاچے نے بھتیجیاں پالیاں. اللہ اللہ آپ نے فرمایا جن نے 2 بچیاں پالیاں 2 بیٹیاں پالیاں حتی تب لوگاں, حتیٰ کہ بچیاں وڈیاں ہو گئیاں جوان ہو گئیاں, متھے وٹ نہیں پایا, سر دا بوجھ نہیں سمجھیا, مصیبت نہیں سمجھیا, اپنی بچیاں نال پیار کردا رہا ہے, انہاں بیٹیاں نال پیار کردا رہا. اللہ اللہ ذمہ دارا کیتا ہے, بچیاں دا پیٹ پالیا, مزدوریاں کیتیاں بچیاں دا پیٹ پالیا, ملازمت کیتی بچیاں دا پیٹ پالیا, نوکری کیتی بچیاں دے خرچے برداشت کیتے. اللہ اللہ بیرون ملک چلا گیا, بچیاں دے خرچے بنائے, بچیاں جوان ہو گئیاں, نیک ٹھکانے تلاش کر کے, نیک نمازی گھرانے توحید والے ٹھکانے تلاش کر کے شادیاں کر دیتیاں. میرے پاک نبی نے فرمایا جن نے کم از کم 2 بیٹیاں پالیاں, اور دوسری روایت اندر آیا سلاسو بناتن, 3 بیٹیاں پالیاں نے. اللہ اللہ میرے پاک نبی نے فرمایا یاتی یوم القیامہ, یاتی یوم القیامہ. اللہ اللہ او بندہ بھی قیامت نو آئے گا. آپ نے فرمایا میں محمد بھی آواں گا, او بندہ بھی آئے گا. کیڑا تسی نہیں بولے؟ جن نے 2 بیٹیاں پالیاں میں بھی آواں گا, زینب دا بابا, میں رقیہ ام کلثوم دا بابا بھی آواں گا. اللہ اللہ حضرات توجہ فرماؤ. میرے پاک نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا میں بھی قیامت نو آواں گا, او 2 تیاں والا بھی آئے گا, 2 بیٹیاں والا. اگر بیٹیاں زیادہ نے تو پھر اجر بھی زیادہ جے. بیٹیاں زیادہ نے تے یار اللہ کڈا مہربان ہے, تیاں اپنیاں پال دیو مزدوریاں اللہ دیندا ہے. بیٹیاں اپنیاں پال دیو مزدوریاں, بیٹیاں دی مزدوریاں اللہ دے رہا ہے. اللہ اللہ حضرات توجہ کر دیں جانا. آپ نے فرمایا جن نے کم از کم 2 بچیاں پالیاں, اللہ جی جنہوں نے بیٹیاں دیتیاں ہی نصیب سونے بنا, مقدر سونے بنا, اللہ لیک سونے بنا. جدو بیٹی دی شادی ہوندی سی, بیٹی ڈھولی پہ کے بابل دے کرو جاندی, اینا بابیاں نو پوچھو نا, اللہ جاندا ہے گھراں دا ماحول ایڈا خمزدہ ہو جاندا, گھراں دا ماحول ایڈا خمناک ہو جاندا, انج لگدا ہے جویں زندہ جنازہ جا رہا ہے. ادھر ابا رو رہے ہیں, ادھر ماں رو رہی ہے, ادھر کندھاں لگ لگ کے پرا رو رہے نے, ادھر بہناں رو رہی نے. ساڈے گھر دی کلی چلی گئی, ساڈے چمن دا پھول چلا گیا, ساڈے چمن دی کلی چلی گئی. اللہ اللہ کدے باپ سینے لا لا کے پیار دے کے روندا ہے. اچھا تیے جتھے پیر ہووی
اوتے خیر ہوئی کدے ماں دعاواں دیندی اللہ میری تھی نو کوئی دکھ نہ آوے میری تھی نو تتی واہ نہ لگے اللہ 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 حضرات اللہ پاک نے تعلق ہی ایسا بنایا میرے اللہ نے رشتہ ہی ایسا بنایا اللہ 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 ماں نال وفا کر دیا نے بابا لی دعاواں کر دیا نے ماں باپ دی ہمت ہوندیاں نے پیڑاں تے پرونیاں ہوندیاں نے تیاں تے پرونیاں ہوندیاں نے اللہ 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 حضرات توجہ فرمانا ذرا نہ شکوا کر تقدیراں دا بڑا مان انانو ویراں دا بڑا مان انانو ویراں دا ویراں دی غیرت ہوندیاں نے تیاں پیڑاں تے پرونیاں ہوندیاں نے اللہ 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 جد ڈولی چڑھ ٹر جاندیاں نے ویڑے سنجے میرے بڑے پائی دیاں جے 3 بیٹیاں دی شادی سی اج میں دیکھیا گبرو جوان پرا کندھاں نال لگ لگ کے رو رہے باپ رو رہے ہیں ماں رو رہی ہے اللہ دی قسم اللہ نے تعلق ہی ایسا بنایا ہے اور میری قوم دیو بہو بیٹیو یاد رکھو ایک زمانہ سی اس تھی نو اپنے ابے دے گھر جنم لین دا بھی حق تے جے بیچاری جم پیندی سی اونی دیر تک گھر اندر سکون نہیں سی ہوندا جب تک انہوں زندہ دفن نہیں سی کیتا جاندا میرے نبی نے آ کے تیاں نال پیار کرنا سکھایا کنے سکھایا ہے کدے میرے پاک نبی اپنی بیٹی زینب نو دلاسے دیندے نظر آئے کدے میرے پاک نبی رقیہ دی قبر تے روندے نظر آئے کدی میرے پاک نبی اپنی بیٹی فاطمہ نو سینے لا کے اللہ اللہ پشانی تے بوسے دیندے نظر آئے اللہ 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 تاتے میرے پاک نبی نے فرمایا جن نے 2 بیٹیاں پالیاں یا 3 بیٹیاں پالیاں نے او بندہ بھی قیامت نو آئے گا میں محمد بھی آواں گا او بندہ بھی آئے گا میں رقیہ دا بابا بھی آواں گا میں ام کلثوم دا ابو بھی آواں گا اللہ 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 میں رقیہ دا بابا بھی آواں گا میں فاطمہ دا ابو بھی آواں گا آپ نے فرمایا انج فرمایا کہا تیل جویں انگلاں نیڑے نیڑے انگلاں کٹھیاں کٹھیاں انگلاں قریب قریب نے آپ نے فرمایا اللہ ذوالجلال اس بندے نو میرا انج قرب عطا فرمائے گا اللہ پاک میرا قرب عطا فرمائے گا کس بندے نو جن نے کم از کم 2 بیٹیاں پالی مولانا عبد المالک مجاہد اللہ انہوں دی عمر دراز کرے آمین کہہ دو ذرا کہہ دو سعودیہ ہوندے نا کتاباں لکھیاں نے ایک کتاب چوں لکھیا کہ ایک بندہ او دے گھر بچی ہوئی انہیں بڑا دل سوڑا کیتا تے دل بڑا تنگ کیتا بھی یہ بچی کیوں ہوئی ہے کیوں بھئی اے اولاد دا جڑا معاملہ ہے ادھے چ ماں باپ دا کوئی اختیار وس ہے کی دا اختیار ہے بولو نہ سوریاں دا اختیار نانکیاں دادکیاں دا کوئی اختیار نہیں او تیاں دے وے پتر دے وے اس دی رضا جے کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھدا لکھ پوے ہنجو آندے موتی رولنی اے سارے اختیار سونے اللہ کو ہولنی اللہ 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 دا کرنا ایسا دوسری بیٹی آ گئی توجہ ہے کنیاں ہو گئیاں انہیں بیوی نو کوریاں پائیاں تیسری بیٹی اللہ اگلے سال دیتی انہیں گالیاں بکیاں اللہ دا کرنا ایسا چوتھی بیٹی آ گئی انہیں بیوی نال منہ بنا لیا اللہ نے 5ویں دے دیتی 6ویں دے دیتی ایک گالیاں تے اترایا تمکیاں لان لا پیا ہن میں تینوں رکھنا ہی نہیں ہن تو دفع ہو جانا ہے ہن میں تینوں رکھنا ہی نہیں میں طلاق دے دینی ہے کیوں تیرے چو بیٹیاں ہوندیاں نے تیرے چو تیاں ہوندیاں میں تینوں رکھنا ہی نہیں ہائے اللہ میری توبہ حضرات گرامی ذرا توجہ کر دے آ جانا ستا پیا سی خواب آئی میری گل سمجھ آ رہی ہے سارے سمجھ آ رہی خواب آئی کہ خواب وچ نا فرشتے آئے نے تے کہندے اوے پھڑو اینو اے بڑا بڑا مجرم ہے اے دے بڑے گناہ نے
کسی نے باواں تو پھڑیا، کسی لتاں تو پھڑیا، کسیڑ کے لے جا رہے ہیں جہنم دوزخ۔ کون؟ جدو دوزخ دے دروازے تے گئے، چھوٹی جی بچی باواں کھلار کے کھڑی، میں نہیں جان دینا، میرے پاپا نو جنت لے کے جاؤ، میں نہیں جان دینا، میں نہیں جان دینا۔ فرشتے کہندے چھڈو یار کھیڑے پہ گئی، چلو 6-7 دروازے نے، اگلے تے لے چلو۔ اگلے تے گئے تے دوسری بیٹی باواں کھلار کے کھڑی، نہ میں نہیں جان دینا، میرے ابو جان نو جنت لے کے جاؤ، میرے بابا نو دوزخ نہ لے کے جانا۔ کہندے چلو یار تیسرے دروازے چلیے، تیسری بیٹی کھڑی نظر آئی، چوتھے دروازے تے گئے، چوتھی بیٹی نظر آئی، پنجویں دروازے تے گئے، کچھ بولو، چھویں دروازے تے گئے، نہ میں نہیں جان دینا، میرے ابو جان بڑے پیار کرنے والے، میرے ابو بڑے چنگے، میں نہیں دوزخ جان دینا، میرے ابا جان نو جنت لے کے جاؤ، میرے بابا نو جنت لے کے جاؤ۔ ایک فرشتہ کہندا چلو یار آخری دروازہ رہ گیا، دوزخ دے کنے دروازے نے، چلو اینو سٹیے دوزخ 7ویں دروازے لے چلو۔ خواب آ رہی، فرشتے لے جا رہے نے، لتاں باواں تو پھڑیا کسیڑ کے جا رہے نے، آلے 7واں دروازہ نہیں آیا، ایدی اک کھل گئی، میں تے دنیا تے ہاں، اللہ تیرا شکر ہے جی اج تیاں نہ ہوندیاں تے میں رگڑیا گیا سا، جے تیاں نہ ہوندیاں میں توجہ میرے وال گھر والی کو لے گیا، کہنے لگا اللہ دیے بندیے مینوں معاف کر دے، پہلی بیٹی آئی، دوسری آئی، میں بکدا رہا، میں گالیاں دیندا رہا، میں تمکیاں لاندا رہا، میں تڑیاں لاندا رہا، میں تینوں برا بھلا کہندا رہا۔ اللہ دیے بندیے مینوں تے اج پتہ لگیا اے بیٹیاں کڈی وڈی نعمت نے، ہن میں بھی دعا کرنا، تو بھی دعا کر، اللہ جی 6 دتیاں ہی 7ویں بھی عطا کر دے، 6 دتیاں ہی، دل سوڑا نہ کریا کرو، اے آئیاں نے تے اپنا نصیب لے کے آئیاں نے، اپنا مقدر لے کے آئیاں نے۔ اللہ اکبر کبیرہ۔ میریاں پہلیاں اللہ نے میں 2 بچیاں دیتیاں نا، تے ایک بابا ہوندا سی فوت ہو گیا، اللہ نو معاف فرمائے، مینوں کہندا قاری صاحب کنے بچے جو؟ میں کہا جی 2 بیٹیاں ہی بیٹیاں، تے کنن ہاتھ لا کے توبہ توبہ، ایڈے نیک بندے تے تیاں ہی تیاں، مینوں اللہ دی قسم دی ایڈی گل بری لگی، میرا دل ایڈا برا ہویا۔ الحمدللہ اسی تے بچیاں نال اوویں پیار کرنے ہیں جویں بچیاں نال پیار کرنے ہیں، محبت کرنے ہیں، کیوں کرنے ہیں؟ ساڈے نبی نے محبت کیتی ہے، ساڈے آقا نے پیار کیتا ہے۔ اللہ اکبر کبیرہ، نہ دل سوڑا کر، میرے پاک نبی نے فرمایا کن لہو سترم من النار، کن لہو سترم من النار، اے بیٹیاں دوزخ تو پردہ بن جان گیاں، اے تیاں جہنم تو پردہ بن جان گیاں۔ اللہ اللہ اللہ، لو گل مکائیے توجہ فرمانا ذرا، 2 بیٹیاں پالیاں جن نے میرا پاک
बाद मेरी फूफो की बेटी फौत हो गई सी, उस वजह तो यदा नाम रखिया सी बिन्यामीन। वो यकूब अलैहिस्सलाम ने इन्हां दो शहजादियां नाल प्यार बहुता करना, क्यों? इन्हां दे सिर ते मां नहीं ते दूसरे दी मां मौजूद सी बीबी लैया। उन्होंने जनाब बर्दाश्त ना होया, अब्बा जी को धोखे नाल लै गए, जाके खूह च सुटिया, फिर काफले वालियां कढ़ लिया, इन्हों पता लग गया, उन्हें खो लिया, खो के काफले वाले वेच छड़िया ते शर्त यह लाई भी तुहानू वेचांगे तां जिन्ने मर्जी दे दो, कोई टेंशन नहीं, पर इनू नेड़े नहीं रहन देना, इनू नेड़े दूर लै जाओ। वो कहते असीं चले ही मिस्र, असां मिस्र लैके जावांगे। मिस्र लै गए, मंडी च विके, बड़ी बोली लगी, बड़ी दुनिया इकट्ठी हुई। अजीज़े मिस्र ने खरीदिया, जिन्ना इहदा लड़के दा वजन है मैं इन्ना सोना देंगा। खरीद के घर ले गया, जवानी चढ़े, बीवी फरेफ्ता हो गई, गुनाह वास्ते आमादा कीता। यूसुफ तैयार ना होए, क्यों? नेकां दियां औलादां भैड़े कम कर दियां। बोलो यार, नहीं अपने मापियां दी जद नू पग नू लीक नहीं लांदे, परम रखते ने, फिर अल्लाह उन्हां दा परम रखदा है। अजीज़े मिस्र दी बीवी ने इल्जाम ला के जेले पा दिता, जेल कट्टी, ख्वाबां दियां तबीरां दसियां, जेलों बाहर आए, अल्लाह ने अजीज़े मिस्र बना दिता। जदों मिस्र दी हुकूमत मिली, कैद पै गया, इन्हां ने जनाब वो जिहड़ा गल्ला स्टोर कीता सी ना, कणक स्टोर कीती सी, वो खोली, ऐलान कर दिता भी जिन्नू जरूरत है आओ, इन्ने पैसे लियाओ, ते इन्ने बंदियां दा इन्ना राशन, डिपू सिस्टम बन गया। लोग आए, यकूब अलैहिस्सलाम नू खबर मिली कि मिस्र अंदर एक जवान आया है, बड़ा सखी है, बड़ा सखी है, बड़े खुले दिल दा है, जेड़ा भी आवे बोरे भर भर के दे रहा है। अपने 10 बेटे बुलाए, जाओ पुत्र तुसी भी कणक लैके आओ। ये जो 10 भरा मिस्र कणक लैन आए ना, तो यूसुफ अलैहिस्सलाम दे सामने आए, तो कुरान कहता है मेरे यूसुफ ने पहली नजर दसे पहचान लै। दसई कित्थों आए बई? जी असी बड़ी दूरों किनानू आए। ते की तार, हालांकि पहचान ते ले सी, की तारफ जे? असी जी यकूब नबी दे पुत्र हां, ते आटा लैन आए हैं, कणक लैन आए हैं। अच्छा चलो भी इन्हां दी खिदमत करो, नाश्ता वाश्ता कराओ, दूरों आए ने, थके ने, आराम कर लें। चलो भी लियाओ, इन्हां दियां बोरियां च कणक पाइए। ते ड्यूटी लाई भी ए जड़े 10 ने ना, इन्हां दे पैसे नहीं रखने, पैसे विच ही बोरियां च पा के ना, ते कणक पा के ते मुंह सी देना है। क्यों? शर्त लाई भी अगली बार आना होवे ना, कणक लैन आना होवे, ते कल्ले ना आना, जेड़ा भरा घर छड़ के आए ओनू भी। वो केड़ा सी? आ जड़े पैसे वापस किए ना, जिन्हें जिन्हें लियाए ने पैसे वापस किए, इस वास्ते सी भी जे पैसे ना होए ते ना आना नहीं, ये ना आए ते बिन्यामीन आ सकदा। आप पैसे में वापस कर देना, ये पैसे घर पे होणगे, इन्हां पैसों की कणक लैन आणगे, कणक लैन आणगे, ते मेरा वीर बिन्यामीन भी आएगा। हजरात हुण दूसरा चक्कर आए, मिन्नतां तरले करके बिन्यामीन नूं नाल ले आंदा। जो दूसरी बारी आए ना, तो यूसुफ अलैहिस्सलाम ने की कीता, जो वापसी दी तैयारियां होने लगियां ना, तो नौकरां दी ड्यूटी लाई, और जो छोटा मुंडा है ना, इहदा नाम बिन्यामीन जे, इहदे तोड़े च मेरा प्याला छुपा देना। उन्हें छुपा दिता। जाओ भी अल्लाह दे वाले। दरबारों बाहर निकले, पिछों आवाज आन लग पई, इन्नकुम लसारिकून, किनानियों वापस आओ, अजीज़े मिस्र दा प्याला नहीं लभदा। जी असी ते नबी दे पुत्रा, असी इहो जे घटिया कम नहीं कर। यार असी कदों कहने आ तुसीं चोर हो, पर तलाशी दे दिओ ना। चलो तलाशी लैने आ, जे तुहाडे विचों किसी दे बोरे चों प्याला निकल आया ते दसो सदा की है। लेकिन जे साडे अब्बा जी दे फैसला यही करदे ने, जिहदे कोलों माल बरामद हो जाए ओनू ही रख लईदा है, ते कीता भी काम इसे वास्ते सी। लाओ भाई तलाशी, सारे दे तोड़े फरोले, प्याला ना निकलिया। बिन्यामीन दा तोड़ा खोलिया विचों। क्यों बई तुसीं कहंदे सी नबी दे पुत्र असीं, तुहाडा भरा नहीं है? कहंदे जी भरा ते साडा ही है, सक्का नहीं मतरिया है, असी बीबी लैया दे बेटियां, ए राहिल दा बेटा है। ते तुहानूं एक होर गल दसीए, जिवें इहने चोरी कीती ना, इहदा एक वड्डा भरा यूसुफ हुंदा सी, ओह वी इंज दे काम कर लैंदा सी। इहदा एक वड्डा भरा यूसुफ हुंदा सी,
وہ بھی انج دے کم کر. اللہ کہندے نے میرے یوسف دا حوصلہ ویکھو, ایڈا کوڑا جملہ سٹ ماری سینے تے, پر میرے یوسف نے سی نہیں کیتی. اچھا بھی مرضی تہاڈی, جاؤ چلے جاؤ, پر اے نہیں جا سکدا. ہن تیسری بار جدو آئے نا کنک لین تے 3 کام ابا جی نے ذمہ لائے. ایتھوں تانوں سمجھ آئے گی. کنک لے کے آنی ہے, بنیامین نو چھڑا کے لے آنا ہے, تے تیسرا کام میں کرنا ہے لنگ دیاں ٹپ دیاں رائیاں مسافراں پنڈاں ٹاریاں چ اعلان کر دیاں جانا, ہوکا دے دیاں جانا, کسے ساڈا یوسف ویکھیا ہوئے, کسے نو ساڈے یوسف دا پتہ ہوئے تے نال رکا دے دیتا ہے. آؤ عزیز مصر نو رکا دینا, مصر دے بادشاہ نو رکا دینا. جویں تسی کہندے ہو بڑا درد دل والا ہے, بڑا سخی بندہ ہے, بڑا رحم دل انسان ہے, میرا رکا پڑے گا, ترس آ جائے گا, میرے بنیامین نو رہا کر دے گا. جدو گئے گھیرا پا کے بیٹھ گئے, منتاں ترلے کر لپے. عزیز مصر جی حالات بڑے تنگ نے, آٹا نہیں لبدا, تے ساڈے گھر بڑی ٹینشن تے پریشانی ہے, کیونکہ ساڈا ویر بنیامین چوری دے کیس اندر تساں رکھیا ہے, ایک ساڈا بھرا یوسف گواچ گیا ہے, تے کنک بھی نہیں لبدی. سانو تے ٹینشن ہی ٹینشناں, پریشانیاں ہی پریشانیاں نے. آ ساڈے ابا جان نے رکا کھلیا ہے, اے رکا پڑھ لو, چٹھی پڑھ لو. جناب یوسف علیہ السلام نے رکا کھولیا ہے. حضرات درد دل والو سنو ذرا, رکے تے لکھیا کیے, پہلے اپنا تعارف کرایا یعقوب علیہ السلام نے. میں فرزند اسحاق نبی دا, جس دی شان اچیری ابراہیم خلیل ربانا, او جد مبارک میری, تے پڑھ بسم اللہ اس تو پیچھے, توجہ, پڑھ بسم اللہ اس تو پیچھے, میں لکھاں سلام تسانو اے بادشاہ ملک مصر دے, تیرا یاد نہیں نام اسانو. تے کہنا کی چاہتے نے, پہلا میرا یوسف میرا دل بر جانی, تے اکھیاں دی روشنائی, پہلا یوسف میرا دل بر جانی, تے اکھیاں دی روشنائی. او کھیڑن گیا نہیں واپس آیا, تے سانو خبر نہیں کائی. سنے جنگلاں وچ بگیاڑاں کھادا. پڑھ کون رہا ہے بولو, کی دی چٹھی ہے؟ ابا جان دی چٹھی. ابے دا رکا پڑھ رہا ہے. اللہ اللہ اللہ, ابا جی نو رپورٹاں کی ملیاں نے, پہلا یوسف میرا دل بر جانی, تے اکھیاں دی روشنائی, او کھیڑن گیا نہیں واپس آیا, تے سانو خبر نہیں کائی. سنے جنگلاں وچ بگیاڑاں کھادا, میرا دل بر جانی, تے کرتا اس دا خون دا پریا, میرے کول نشانی. اللہ اللہ اللہ, پہلا درد فراق یوسف دے مینو حدوں پار لنگایا. او بادشاہاں دوجی واری بل دی اوپر تساں غم دا بالن پایا. میرے یوسف نے پڑھیا جنگلاں وچ بگیاڑاں کھادا. سوچی پہ گئے, میرے ابا جی نو رپورٹاں کی ملیاں نے, بگیاڑ کھا گئے. نہیں نہیں ابو, تیرا شہزادہ ہی تیری چٹھیاں پڑھ رہا ہے, تیرے لال نو بگیاڑا نہیں کھادا. اللہ اللہ اللہ, او میری قوم دیو جوانوں, میری قوم دیو جوانوں, میری قوم دیو جوانوں, جنہاں نے ابے نو ستایا او صدقہ منگنا ہے بیٹھے نے. جنہاں نے ابا جی نو ستایا, ہوں نہیں تسی بولنا, تے جنوں ابے دیاں دعاواں لگیاں نے او تختاں دا مالک بنیا بیٹھا ہے.
نہ ستایا کرو اپنے باپ نو، نہ ستایا کرو اپنے باپ نو۔ اللہ اللہ اللہ۔ یوسف علیہ السلام دی گل ایتھے بریک، باقی انشاءاللہ پھر سی۔ ہن دو جملے ماں باپ دے بارے۔ کرمان نہ ساواں دا، چپ ہو گئے ہو، چلو انہاں للہ ہی کہہ دے۔ کرمان نہ ساواں دا، پہلا حق دین دائی، پھر حق پیو ماواں دا۔ نوجوانوں اولادو سن لو، بیٹیوں بیٹیوں سن لو۔ کرمان نہ ساواں دا، پہلا حق دین دائی، پھر حق پیو ماواں دا۔ بڑا پیارا جملہ ہے۔ کدی خدمت چھوڑی نا ماپیاں دی، کدی خدمت چھوڑی نا۔ سجے کھبے ایزی لوڈ کرانے والے آ، میں ماپیاں دی گل سنا رہے ہاں۔ کدی خدمت چھوڑی نا، ماں باپ ناراض کر کے بیڑی بختاں دی روڑی نا۔ ماپیاں نو رنجی کر کے بیڑی بختاں دی روڑی نا۔ کرمان نہ ساواں دا۔ ایک جملہ بڑے پیار والا توجہ فرمانا۔ باقی سابی افسانے نے، باقی سابی افسانے نے، ماں پیو اس دھرتی تے انمول خزانے نے۔ ماں پیو اس دھرتی تے انمول خزانے نے۔ کرمان نہ ساواں دا۔ ایک جملہ بڑے پیار والا۔ بڑا شان پیو ماواں دا، تو جو بڑا شان پیو ماواں دا۔ ماں باپ دے ہوندیاں کی ڈر تتیاں ہواواں دا۔ اللہ جنہ دے ماپے زندہ نے سلامت رکھی، صحت زندگی دی، جنہ دے ٹر گئے اللہ قبرہ نور و نور فرما۔ فقیران آئے صدا کر چلے، خوش رہو 67 والو، ہم مسافر دعا کر چلے۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔ جنہ نے انتظام کیتا ہے، اہتمام کیتا ہے، خرچہ کیتا ہے، اللہ پاک انہاں دی نسلاں فصلاں چ برکت کرے۔ جڑے ساتھی جماعتی بیمار نے اللہ صحت دے، جڑے ٹر گئے نے اللہ انہاں دی قبراں جنت دے باغ بنائے، اللہ انہاں دے درجات بلند کرے۔ قاری عبدالکریم صاحب دی اللہ محنتوں قبول فرمائے۔